نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم والفجر وليال العشر وقال اللہ تبارک وتعالی فی مقابل آخر والذین جاہدوا فینا لَنَهْدِيَنَّهُمْ سُبُلَنَا وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ وقال النبي صلى الله عليه وسلم ما من عمل أزكى عند الله ولا أعظم أجرا من خیر یعملہ فی عشر الاضحیٰ صدق اللہ العظیم وصدق الرسول النبی الکریم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام الانبیاء امام المرسلین امام المجاہدین میرے اور تساں دے پیر و مرشد سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ حضرات دی وقار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے کہ جس اللہ رب العزت نے سانو اس مقام تے اکٹھیاں فرمایا ہے۔ دعا کرو اللہ تعالی ہر کلمہ گو مسلمان دا قدم قدم تے چل کر کے آنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول منظور فرمائے، اور اللہ اس
جمعے دی مجلس نو ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ حضرات دی وقار، اللہ رب العزت نے قرآن پاک دے اندر بیان فرمایا کہ وما خلقت الجن والانس الا لیعبدون، فرمایا کائنات دے اندر زندگی بسر کرنے والے مومنوں تے مسلمانوں، ساڈا انساناں نو تے جناں نو پیدا کرن دا مقصد جو ہے وما خلقت الجن والانس الا لیعبدون، فرمایا صرف اور صرف ساڈا مقصد ہے کہ ساڈی عبادت کرن، ساڈے سامنے سجدہ ریز ہو جان، ساڈے سامنے آ کر کے اپنیاں دل دیاں تمنات تے حاجات ساڈے سامنے رکھن، یعنی کہ انساناں تے جناں دے پیدا ہون دا مقصد صرف اور صرف اللہ دی عبادت کرنا ہے۔ حضرات دی وقار، اور اللہ رب العزت دی عبادت تے مسلمان سارا سال ہی کردے رہندے نے، لیکن سال دے وچوں کوئی چند ایک موقع انج دے بھی آندے نے کہ جنہاں دے اندر عبادت کرم دا بڑا زیادہ اجر ملیا کردا ہے، جنہاں دناں دے اندر عبادت کرم دے نال کائنات دے رب حضرات دی وقار ابن آدم دے گناہاں نو معاف کر دیندے نے۔ اللہ ابن آدم دی انہاں دناں دے اندر عبادت کرم دے نال اللہ رب العزت حضرات دی وقار ابن آدم دے نام اعمال دے اندر نیکیاں نو بھر دیندے نے۔ اللہ اکبر، اللہ انج دے ایام، انہاں ایام دا ذکر کراں گا، اور ان ایام دے وچوں حضرات دی وقار علماء کرام نے بیان فرمایا، مفسرین نے لکھیا ہے کہ عشرہ ذوالحجہ جو ہے حضرات دی وقار وہ بھی ان ایام دے اندر آندا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا کہ ان ایام دے اندر ذوالحجہ دے پہلے عشرے دے اندر عبادت کرن والا بندہ اللہ نو بڑا پسند لگدا ہے، اللہ نو بڑا پیارا لگدا ہے۔ میں انشاءاللہ فیصل آباد تو آن والا مہمان اپنے پنجابی انداز دے اندر تانوں انہاں 10 دناں دی فضیلت بیان کراں گا، اور انہاں 10 دناں دے اندر کیتے جان والے اعمال، جن اعمال دی وجہ کر کے حضرات دی وقار میری اور تواڈے گناہ معاف ہو جان گے، میری اور تواڈے حضرات دی وقار گناہ جڑ جان گے، میری اور تواڈے نام اعمال دی اندر اللہ رب العزت زمین تو لے کر کے آسمانہ تک اتنا جتنا خلا ہے، اتنی نیکیاں اللہ میری اور تواڈے نام اعمال دے اندر لکھ دین گے۔ توجہ کرنا، میری اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کر دے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا ذرا کیڑے او دن نے۔ اللہ اکبر، اللہ رب العزت نے انہاں دناں دی قسم بھی اٹھائی ہے، انہاں راتاں دی قسم بھی اٹھائی ہے۔ اللہ فرماندے نے والفجر والیال العشر، اللہ اکبر، اللہ فرماندے نے مینوں قسم فجر دی، مینوں قسم اس وقت دی حضرات دی وقار جس وقت فجر طلوع ہوندی ہے، والیال العشر، اور مینوں قسم 10 راتاں دی۔ اللہ اکبر، مفسرین لکھ دینے کائنات دے لوگو انہاں 10 راتاں تو مراد ذوالحجہ دیاں 10 راتاں نے، ذوالحجہ دے پہلے عشرے دیاں 10 راتاں دے 10 دن نے۔ اللہ اکبر، اللہ فرماندے نے مینوں قسم فجر دی، مینوں قسم حضرات دی وقار 10 راتاں دی۔ اور ایک اور مقام دے اتے اللہ رب العزت نے بیان فرمایا والذین جاہدوا فینا، اللہ اکبر، اللہ والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا۔ اللہ اکبر، اللہ فرماندے نے حضرات دی وقار او لوگ جڑے ساڈے رستے دے اندر محنت کردے نے، کوشش کردے نے، حضرات دی وقار بلکہ مفسرین نے لکھیا ہے اس تو مراد اللہ رب العزت بیان فرما رہے نے حضرات دی وقار او لوگ جڑے ذوالحجہ دے پہلے 10 دناں دے اندر محنت کردے نے، کوشش کردے نے، اللہ دا ذکر کردے نے تے اللہ دی عبادت کردے نے۔ کائنات دے لوگو اللہ فرماندے نے لنہدینہم سبلنا، اسی انہاں لوگاں نو اپنی عبادت دی وجہ دے نال ہدایت دواں گے، صراط مستقیم عطا کران گے۔ اللہ اکبر، اگے اللہ رب العزت نے بیان فرمایا وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ،
نے۔ اللہ اکبر، اللہ فرماندے نے کائنات دے لوگو اللہ نیکی کرن والیاں دے نال، اللہ حضرات دی وقار اپنی عبادت کرن والیاں دے نال۔ اللہ اکبر، اللہ معلوم کی ہویا انہاں 10 دنوں دی بڑی فضیلت ہے، بلکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، نبی پاک فرماندے نے ما من عمل ازکا عند اللہ کے، اللہ اکبر، اللہ فرمایا کائنات دے لوگو اللہ دے نزدیک جڑی بھی عبادت کیتی جاندی ہے سارے سال دے اندر جڑا بھی اللہ دا ذکر کیتا جاندا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا کائنات دے لوگو اللہ دے نزدیک سب تو زیادہ پسندیدہ عبادت اگر ہے تے نہ 10 دنوں دی عبادت ہے۔ اللہ اکبر، ذوالحجہ دے پہلے 10 دن انہاں 10 دنوں دے اندر عبادت کرنا بڑی فضیلت والا عمل ہے۔ اور کیوں فضیلت والا عمل ہے؟ کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا انہاں 10 دنوں دے اندر حضرات دی وقار فضیلت ہے کہ انہاں 10 دنوں دے اندر یوم عرفہ آندا ہے، اور یوم عرفہ کیڑا دن ہے حضرات دی وقار حج دا اصل دن اگر کوئی ہے تو یوم عرفہ ہے۔ اسے دن دی اندر حج کرن والے لوگ میدان عرفات دی اندر جمع ہوندے نے، حضرات دی وقار یوم عرفہ دی اندر، عرفات دے دن دی اندر جڑے لوگ میدان عرفات دی اندر جمع ہوندے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا کائنات دا رب اس دن دی اندر سب تو زیادہ جہنم تو آزاد کر دینے مسلمانوں نو۔ اللہ اکبر، اللہ تاں فضیلت نہ 10 دنوں دی اور کیڑی فضیلت ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا نہ 10 دنوں دی اندر یوم نہر بھی آمدا ہے، قربانی دا دن بھی آمدا ہے، بلکہ ایک مقام تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، نبی پاک فرماندے نے کائنات دے لوگوں اعظم الایام عند اللہ یوم النحر، اللہ اکبر، فرمایا اللہ دے نزدیک سب تو زیادہ پسندیدہ دن اگر کوئی ہے تو یوم نحر ہے، قربانی والا دن ہے۔ اللہ اکبر، 10 ذوالحجہ دا دن ہے، اور فرمایا وہ یوم الکر، اور 11 ذوالحجہ دا دن ہے اللہ دے نزدیک۔ حضرات دی وقارینہ 10 دنوں دی کیوں فضیلت اتنی زیادہ ہے؟ کیونکہ حضرات دی وقار نہ 10 دنوں دی اندر ساریاں عبادتاں ایسیاں جمع ہوندیاں نے جڑیاں سارے سال دی اندر جمع نہیں ہوندیاں، لیکن انہاں 10 دنوں دی اندر جمع ہو جایا کردیاں نے۔ کیڑیاں عبادتاں؟ نماز تے بندہ سارا سال ہی پڑھدا ہے، اور نماز بھی دے اندر آ جاندی ہے، روزہ بندہ نفلی سارا سال ہی رکھ سکتا ہے۔ اللہ اکبر، اللہ کیوں فضیلت ملی انہاں 10 دنوں دو؟ کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، علامہ ابن حجر لکھ دینے حضرات دی وقار فتح الباری دی اندر لکھ دینے کی لکھ دینے کائنات دے لوگوں، فرمائنا 10 دنوں دی اندر ایک تے ایسی عبادت ہے جنہوں حج کیا جاندہ ہے، سارا سال کسے دن دی اندر حج نہیں جی ادا کیتا جاندہ، عمرہ کر دینے لوگ لیکن حج جو ہے اللہ اکبر انہاں 10 دنوں دی اندر ہی ادا کیتا جاندہ ہے۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا پھر دوسرا عمل کیڑا ہے؟ قربانی والا عمل۔ حضرات دی وقار مسلمان اپنیاں قربانیاں اپنے جانور اللہ دی رضا دی خاطر اللہ دے رستے دے اندر ذبح کر دینے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا قربانی تے حضرات دی وقار حج جو ہے سارا سال حضرات دی وقار کسے دن دی اندر کسے عشرے دی اندر جمع نہیں جے ہوندیاں، ہاں اگر جمع ہوندیاں نے تے ذوالحجہ دے 10 دنوں دے اندر جمع ہوندیاں نے، تائیں تے نہ دنوں دی بڑی فضیلت ہے۔ اللہ اکبر، اللہ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا کائنات دے لوگ انہاں 10 دنوں دے اندر عبادت کرنا، انہاں 10 دنوں دے اندر اللہ دا ذکر کرنا۔ اللہ اکبر، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انہاں 10 دنوں دے اندر عبادت دسی، انہاں 10 دنوں دے اندر کیتے جان والے عمل دسے نے۔ سب تو پہلے نبی پاک
علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، نبی پاک فرماندے نے کائنات دے لوگو انہاں 10 دناں دے اندر تکبیرات بلند کرنیاں۔ اللہ اکبر، اللہ کیڑیاں تکبیرات نے؟ فرمایا اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد، اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واصیلا۔ اللہ اکبر، انہاں 10 دناں دی اندر عبادت کرنا، انہاں 10 دناں دی اندر تکبیراں بلند کرنیاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا کہ بڑا پسندیدہ عمل ہے تکبیراں بلند کرن والا بندہ اللہ دا بیلی تیار بن جاندا ہے کائنات دے لوگو۔ اور کیڑا عمل ہے جڑا 10 دناں دی اندر کیتا جاندہ ہے اور کرنا ضروری ہے کائنات دے لوگو؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، نبی پاک فرماندے نے عام دناں دی اندر بندہ نفلی روزہ رکھدا ہے، عام دناں دی اندر بندہ اللہ دی رضا دی خاطر ایک روزہ رکھے کائنات دے لوگو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا جہنم دے کولوں 70,000 حضرات دی وقار 70 ہاتھ جو ہے دور ہو جاندے جہنم دے کولوں۔ لیکن جڑا بندہ انہاں 10 دناں دے روزے رکھدا ہے کائنات دے لوگوں 9 تک روزے رکھدا ہے، اللہ اکبر، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا کہ کائنات دا رب حضرات دی وقار اپنی رحمت دے نال اس بندے دے نام اعمال دے وچوں گناہاں دی محل نو ختم کر دیندے نے۔ بلکہ ایک اور مقام دے اوتے بیان فرمایا جڑا بندہ 9 ذی الحجہ دا روزہ رکھدا ہے، صرف 9 ذی الحجہ دا ایک روزہ رکھدا ہے، فرمایا کائنات دا رب اس بندے نو اتنا ثواب عطا کر دے کائنات دے لوگو ایک روزے دی برکت دے نال حضرات دی وقار گزشتہ سال دے تیندے سال دی اللہ گناہاں نو معاف فرما دیندے نے۔ اللہ اکبر، اللہ اے ہے عمل کرنے ان ایام دے اندر، اے ہے عمل کرنے نہ دناں دے اندر۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کی بیان فرمایا زیادہ تو زیادہ صدقہ کرنا، خیرات کرنا اللہ دے رستے دے اندر، اللہ اکبر، غریب غربات دے اندر، انہاں 10 دناں دے اندر جڑا بندہ خرچ کر دے اللہ دے رستے دے اندر تے اللہ دا پسندیدہ بندہ بن جاندا ہے۔ اللہ اکبر، اللہ اس واسطے کائنات دے لوگو انہاں 10 دناں دے اندر عمل کرو جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دسے نے۔ بلکہ ایک موقع دے اوتے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا اللہ دا ذکر کرنا کثرت دے نال اللہ رب العزت دی تعریف بیان کرنے نہ دناں دے اندر اللہ نو بڑا پسند لگدا ہے۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا حدیث مبارکہ دی اندر آندا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا الطہور شطر الایمان، اللہ اکبر، اللہ وہ یارو سادہ یہ حدیث ہے، مشہور حدیث ہے، ادا ترجمہ ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا صفائی جو ہے نصف ایمان کائنات دے لوگو۔ اگے فرمایا والحمدللہ کے تملا المیزان، اللہ اکبر، الحمدللہ، اللہ دا ذکر اپنی زبان دے وچوں پکارنا، انہاں 10 دناں دے اندر اللہ دا ذکر الحمدللہ اپنی زبان دے وچوں پکارنا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا تملا المیزان، اللہ اکبر، اللہ ترازو نو نیکیاں دے نال بھر دین والا جڑا بندہ نہ 10 دناں دے اندر کثرت دے نال الحمدللہ پکار دے، فرمایا نام اعمال نیکیاں دے نال بھر جاندا ہے۔ اللہ اکبر، اللہ اگے حدیث دے دوسرے حصے دے اندر کی بیان فرمایا والحمدللہ کے وسبحان اللہ کے تملأان ما بین السماوات والارض، اللہ اکبر، اللہ فرمایا الحمدللہ دے نال سبحان اللہ، اللہ دا ذکر ملانا جو ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دسیا گئے۔ اللہ اکبر، فرمایا تملأان ما بین السماوات والارض، فرمایا کائنات دے لوگو آسمان و زمین دے درمیان جتنا بھی خلائے کائنات دے لوگو صرف سبحان اللہ کی والحمدللہ کے اپنی زبان دے
وچوں اللہ دا ذکر پکارنا۔ اللہ اکبر۔ اللہ فرمایا اللہ رب العزت آسمان و زمین دے درمیان جتنا خلاق ہے اس انسان دیاں اس ذکر کرن والے بندے دے نام اعمال دی اندر اتنیاں نیکیاں لکھ دیندے نے۔ اللہ جتنا خلا آسمان و زمین دے درمیان ہے اس واسطے نہ 10 دناں دی اندر اللہ دا ذکر کرنا نیکی والے کام کرن والا بندہ اللہ نو بڑا پسند لگدا ہے۔ اللہ اکبر۔ اللہ اور کیڑا عمل ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا قربانی والا عمل کرنا، اللہ دے رستے دی اندر اپنے جانوراں نو ذبح کرنا اللہ رب العزت دے نزدیک بڑا پسندیدہ عمل ہے۔ بلکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، نبی پاک فرماندے نے کائنات دے لوگو جڑا بندہ اللہ دے رستے دی اندر اپنے جانور ذبح کردا ہے، اللہ دے رستے دی اندر اپنے جانوراں دا خون بہاندا ہے، کائنات دے لوگو صرف اللہ دی رضا دی خاطر دکھلاوے واسطے نہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا جانور دے خون دا قطرہ زمین تے بعد اندر ڈگدا ہے، اللہ اس بندے دے خلوص نو دیکھ کر کے اس بندے دی نیکی نو دیکھ کر کے کائنات دا رب اس بندے دے نام اعمال دے وچوں گناہاں نو ختم فرما دیندے نے۔ اللہ اکبر۔ اللہ اے ہے عمل نہ 10 دناں دی اندر کرن والے اور کیڑا عمل ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا جس بندے نو اللہ نے طاقت دیتی ہے، جس بندے نو اللہ رب العزت نے مال دیتا ہے، اللہ اکبر، اللہ دے رستے دی اندر حج کرنا، اللہ بیت اللہ دا طواف کرنا، حضرات دی وقار بیت اللہ دیاں زیارتاں کرنیاں، اللہ فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبانیں فرمایا والحج من استطاع الیہ سبیلا، اللہ دے رستے دی اندر حج کرن والا بندہ جڑا طاقت رکھدا ہے، جدے کول پیسہ موجود ہے، اللہ اکبر۔ اللہ فرمایا کائنات دا رب اپنے گھر دیاں زیارتاں کرم دی وجہ دے نال اپنے گھر دا طواف کرم دی وجہ دے نال اس بندے دے نام اعمال دے وچوں گناہاں نو ختم فرما دیندے نے۔ بلکہ ایک حدیث دی اندر آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا جس بندے نے اللہ دے گھر بیت اللہ دیاں زیارتاں کیتیاں، اللہ دے گھر دا حضرات دی وقار طواف کیتا ہے، صفا مروہ دی سائی کیتی ہے، اللہ دی رضا دی خاطر انہاں 10 دناں دی اندر عبادت کر دیاں حضرات دی وقار نماز دا خیال بھی رکھیا ہے، انہاں 10 دناں دی اندر روزے بھی رکھے نے جو نفلی اللہ رب العزت نے حضرات دی وقار تواڈے میرے واسطے لازمی قرار دیتے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا صدقہ بھی کیتا ہے، تکبیرات بھی پکاریاں نے۔ نبی پاک فرماندے نے آخر چل دیاں اللہ نے طاقت دیتی ہے، پیسہ دیتا ہے، دولتاں دیتیاں نے۔ نبی پاک فرماندے نے کہ بیت اللہ دا حج کرنا، حج کرن والا بندہ جدو حج کر کے واپس مڑدا ہے نا، نبی پاک فرماندے نے کائنات دے لوگوں اللہ رب العزت اے نام اعمال نو انج صاف کر دیندے نے جویں ایک بچہ جو ماں دے بطن دے وچوں پیدا ہویا ہے او دا نام اعمال غلطیاں دے کولوں گناہاں دے کولوں بالکل پاک ہویا کردا ہے۔ نبی پاک فرماندے نے انج دا اللہ رب العزت دا نام اعمال کر دیندے نے۔ اللہ اکبر۔ اللہ اس واسطے حضرات دی وقار میں فیصلہ آباد تو آن والا ادنا جہا طالب علم تواڈے اگے گزارش رکھنا ہا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا کہ انہاں 10 دناں دی اندر عبادت کرو، انہاں 10 دناں دی اندر تکبیرات پکارو، انہاں 10 دناں دی اندر جتنا بھی ہو سکتا ہے اللہ دا ذکر کرو، کیونکہ انہاں دناں دی اندر ذکر کرن والا بندہ اللہ نو بڑا پسند لگدا ہے۔ انہاں 10 دناں دی اندر اللہ دی عبادت کرن والا، عبادت دی پابندی کرن والا بندہ اللہ دا پسندیدہ بندہ بن جاندا ہے۔ اللہ اکبر۔ اللہ اور دعا کریا کرو حضرات دی وقار کہ کائنات دا رب مینوں اور تواڈوں اپنے گھر دیاں زیارتاں نصیب فرمائے۔ اللہ اکبر۔ اللہ آخر چل دیاں فیصلہ آباد دے انداز دے اندر تواڈوں ایک پیغام دے کر کے جانا چاہنا، دعا کریا کرو کہ کائنات دا رب مینوں بھی اپنے گھر دیاں زیارتاں نصیب فرمائے اور تواڈوں بھی اپنے گھر دیاں زیارتاں نصیب فرمائے۔ اللہ دے کولوں دعاواں کریا کرو۔ اے بڑے حضرات دی وقار اللہ نے موقع غنیمت بنایا ہے، بلکہ حضرات دی وقار سلف صالحین دا طریقہ سی نا
کہ سلف صالحین 3 اشریاں دی بڑی عبادت کریا کردے سن 3 اشریاں دی اندر اللہ رب العزت دی حضرات دی وقار یک جو ہو کر کے عبادت کریا کردے سن رمضان المبارک دا آخری اشرا اللہ اکبر اللہ ذوالحجہ دا پہلا اشرا اور حضرات دی وقار محرم دا پہلا اشرا یہ 3 اشرے انج دینے کہ سلف صالحین حضرات دی وقار مفسرین ان اشریاں دی اندر زیادہ تو زیادہ اللہ دی عبادت کریا کردے سن اللہ اکبر اللہ دے کولو دعاواں کریا کردے سن تسی بھی دعاواں کرو اللہ ساڈے ساریاں دے گناہاں نوں معاف فرما دے دعا کریا کرو کائنات دا رب ہر کلمہ گو مسلمان نو اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما دے اللہ اکبر اللہ دعا کرو اس انداز دی اندر کہ دعا کر صالح ہے میری کہ میں مولا دے کر جاواں دعا کر صالح ہے میری کہ میں مولا دے کر جاواں دعا کر صالح ہے میری کہ میں مولا دے کر جاواں میرے دل دی اے خواہش ہے میں حج کعبے دا کر آواں دعا کر صالح ہے میری کہ میں مولا دے کر جاواں میرے دل دیاں اے آسانے تے زمزم دیاں پیاسانے پلا دے ساگی جام اسدا میں پی پی کے تے ٹھر جاواں دعا کر صالح ہے میری کہ میں مولا دے کر جاواں قال اللہ تعالی فرمایا والفجر والیال العشر وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر فرمایا والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا اللہ اکبر وان اللہ لمع المحسنین اللہ فرمان دینے کائنات دے لوگوں انہاں 10 دنوں دی اندر عبادت کرنے والا کوشش کرنے والا تکبیرات پکارنے والا صدقہ خیرات کرنے والا نماز دی پابندی کرنے والا قربانی کرنے والا اور بیت اللہ دا حج کرنے والا فرمایا اللہ رب العزت نو بڑا پسند لگدا ہے اور اللہ اپنی ان عبادات دے کرم دی وجہ دے نال انسان دے نام اعمال دے وچوں گناہاں نو معاف فرما دیندے نے دعا ہے کہ اللہ رب العزت سانو بھی نہ 10 دنوں دے اندر زیادہ تو زیادہ اللہ اپنی عبادت کرن دی توفیق عطا فرمائے اللہ جو کچھ سنیا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین بھی انشاءاللہ اپنی اس جامعہ مسجد ام القرا دے اندر عید دی نماز 6 بجے ادا کی جائے گی تمام نمازی حضرات جو عید الاضحیٰ دی نماز اس مسجد دے اندر ادا کر دینے ٹائم دی وقت دی پابندی دا خاص خیال رکھنا عید دی نماز انشاءاللہ 6 بجے ادا کی جائے گی الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والفجر وليال العشر وقال الله تبارك وتعالى في مقام آخر والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين وكان النبي صلى الله
الله عليه وسلم ما من عمل أزكى عند الله ولا أعظم أجرا من خير يعمله في الأشهر الأضحى سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.